الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليك. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ احکم الحاکمین واسطے جو پوری کائنات خالق مالک رازق دادا و غوث اعظم دستگیر امیر غریب نواز گنج رنج بخش فقط ایک اللہ. میری اور تساں دی زندگی دا مالک موت دا مالک قبراں نو شک کر کے معاشر دے میدان دے اندر کھڑیاں کرنے والا کون و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. زمین دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں ود کر کے آسمانہ دیاں ستاریاں نالوں بڑھ کر کے درختاں دیاں پتیاں دے نالوں زیادہ درود و سلام دی بارش ہوئے. امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت. اج دا اے عظیم الشان فقید المثال تحفظ ختم نبوت صلی اللہ. تھوڑی جی ہمت کرو جناب محمد خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دے
مقدس عنوان دے انعقاد فرمایا گیا ہے اور الحمدللہ اسٹیج دی رونق مبلغ اسلام حضرت مولانا قاری رفیق الرحمان ساجد صاحب حافظہ اللہ تعالی فاضل جلیل حضرت مولانا حافظ ضیاء اللہ علیم صاحب حافظہ اللہ تعالی پیکر اخلاص مولانا محمد امین فاروقی صاحب اور نوجوانہ دے قائد مختار احمد سلفی صاحب تشریف فرما دے اور میرے بعد غازی اسلام جانشین یزدانی شہید رحمہ اللہ علیہ سرمایہ مسلک اہل حدیث مولانا قاری محمد حنیف صاحب رضانی حافظہ اللہ دا خطاب شروع ہونے والا ہے اور تسی حضرات بڑی ہی کثرت دے نال تشریف فرما جے اور آج دا اے پروگرام مفکر اسلام مجاہد ملت داعی اتحاد امت صاحبزادہ مولانا عبدالقادر جوہر صاحب حافظہ اللہ تعالی ناظمہ آبادی اور برادر محمد عدنان ابراہیم فضیلت الشیخ قاری محمد لقمان صاحب محب العلماء حاجی محمد راشد صاحب حاجی ادریس صاحب اور بھائی حاجی عطا اللہ انصاری صاحب ڈاکٹر محمد شفیق صاحب اور دیگر احباب نے آج دی ایک کانفرنس دے اندر بہت زیادہ محنت فرمائیاں نے اللہ سبنا دیا محنتوں قبول فرما لے حضرات رب العالمین نے اگر ابراہیم علیہ السلام کو معراج کروائی تے بالتی ہوئی چیخاں دے اندر سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام کو معراج کروائی تے چالدی چھوری دے تھلے نبی یوسف علیہ السلام کو معراج کرائی تے بھو دے اندر موسیٰ علیہ السلام نال ہم کلام ہوئے تے طور سینا دے اور جیدو آمینہ دے لال دیاں واریاں آئیاں عبداللہ دے نور نظر دیاں واریاں آئیاں مکے دے در یتیم دیاں واریاں آئیاں حسنین کریمین دے نانا دیاں واریاں آئیاں حفصہ عائشہ زینب ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہما دے سر دے تاج دیاں واریاں آئیاں زینب رقیہ ام کلثوم فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہما دے بابا دیاں واریاں آئیاں امت دے غم خار دیاں واریاں آئیاں اور جیدو شیمہ دے پیر دیاں واریاں آئیاں وہابیاں دے پیر دیاں واریاں آئیاں کون آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ تحیت والتسلیم میں قربان جاما میرے اللہ نے قرآن نے انداز ہی بدل چھوڑے اور کتنا مقام میرے اللہ نے آمینہ دے لال کو عطا فرمایا رفعت و بلندیاں تے محبت تے پروازہ میرے اللہ نے مکے دے در یتیم علیہ السلام کو کس قدر رتبہ تے مقام تے شان عطا فرمایا حضرات توجہ فرمایا دے
کہ ایک قرآن میرے پاک پیغمبر دے سینہ اطہر تے نازل ہویا عرصہ 23 سال 4 مہینے 2 دن دے اندر حضرات اے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے قرآن نازل ہویا تے لے کے آن والا کون ہے سید الملائکہ جبریل علیہ السلام دے میرے محبوب دیاں تیرے تے میرے پاک پیغمبر علیہ السلام کی شان کس قدر اعلیٰ ہے. اگر آمنہ دے لال علیہ السلام بیت اللہ دے اندر جبریل قرآن لے کے بیت اللہ دے اندر اگر آمنہ دے لال علیہ السلام کوہ صفا دے جبریل قرآن لے کے کوہ صفا دے اگر آمنہ دے لال علیہ السلام حضرات طائف دے اندر جبریل قرآن لے کے طائف دے اندر اور اگر امت دے غمخار علیہ السلام یثرب دے اندر جبریل قرآن لے کے یثرب دے اندر اگر میرے نبی علیہ السلام قباء دی وادی دے اندر جبریل قرآن لے کے وادی قباء دے اندر اگر آمنہ دے لال بدر دے میدان دے اندر جبریل قرآن لے کے بدر دے میدان دے اندر اگر آمنہ دے لال احد دے اندر لے حنین دے اندر لے حدیبیہ دے اندر لے اور جبریل قرآن لے کے پیچھے جا رہے ہیں اور ظالمہ آج دا ایک جناب مرزا غلام احمد اے غلام احمد میں نہیں کہاں گا اے مرزا گاما کانا ٹیرا پلے درجے دا ظالم آج جناب ختم نبوت دے ڈاکہ مارے اپنا کوئی ابو بکر صدیق جیسا خلیفہ تے دکھا ابی بن کعب جیسا قاضی تے دکھا بلال جیسا مؤذن تے دکھا اور آج قرآن میرے پاک پیغمبر کے پیچھے سید الملائکہ جبریل لے کے جا رہے ہیں ایک دائرہ انا کانا آمدہ میرے وقت وہی ہوندی ہے ایک کون آمدہ لے کے ٹیچی بولو کون اچھی بولو منہ نہ مدھا جیل بارو اور توجہ آتی ہے اور جی ٹی روڈ دے کوئی ایک بتی والا ٹرک نہیں چلن دیتا تو نبوت جناب شہرہ تے ٹوڑ پہ ہے. توجہ کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات سید الملائکہ جبریل او قرآن لے کر کے آیا او جبریل جیڑا جناب 10 صحیفے آدم علیہ السلام لے کے آیا او جبریل جیڑا نوح پیغمبر دے وال صحیفے لے کر کے آیا شیس علیہ السلام وال 50 صحیفے لے کے آیا او جبریل سید الملائکہ ادریس علیہ السلام وال 30 صحیفے لے کے آیا او جبریل تورات انجیل زبور لے کر کے آیا. حضرات اے وہی جبریل آج میرے پاک پیغمبر تے عرصہ 23 سال دے اندر وقفے دے نال حکم الہی دے نال قرآن لے کے میرے پاک پیغمبر دے پیچھے تے تیرے تے میرے پاک پیغمبر دا شان کس قدر اعلیٰ قربان جاواں تے لاکھ وار قربان جاواں آمنہ دے لال پیغمبر بے مثال بدر الدجا صدر الاولا شمس الضحا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اللہ نے کتنا مقام عطا کیتا اور جا اپنی معراج دے سانو کڈ کے بتا پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے معراج کروائی. توجہ فرمایا جے اللہ فرمان دیں گے سبحان اللذی اب پروانیوں قرآن دیو اللہ تو ہر کو قرآن و سنت زندہ رکھے اللہ قرآن و سنت سانو موت عطا فرمائے اللہ تیرے تے میرے سینے نو اللہ قرآن دے نور دے نال منور بھی فرمائے تے معطر بھی فرمائے. قرآن سن کے لہلہا جایا کرو آواز ہوتی ہے رب العالمین کا قرآن ہے. اللہ فرمان دے سبحان اللذی
جس ہونے نو آکے چلو آ کر ابدار پیغام آگیا ہے سواری لی در پہ ہے بھلاک آیا سواری لی در پہ ہے بھلاک آیا تے واقع پڑھن لئی غلام آگیا حضرات اے پورے نوریاں دا سردار سید الملائکہ آج سید الرسول دے قدمہ دے اندر آئی میرے نبی دا مقام آئی رب العالمین دے لاڈلے پیغمبر دی شان آج سید الملائکہ سید الرسول دے قدمہ دے اندر کھلوتا ہے آج نوریاں دا سردار جبریل امین علیہ السلام سید الانبیاء دے قدمہ دے اندر کھڑا ہے آج سارے نوریاں دا سردار خطیب الانبیاء دے قدمہ دے اندر کھڑا ہے آج سارے نوریاں دا سردار حضرات خاتم النبیین دے قدمہ دے اندر کھڑا ہے حضرات توجہ کریں آجے اے جبریل علیہ السلام انج کر کے میرے محبوب نو لین آئے نا تے ترجمانی دی اس طرح فرمائی ہے اوے عرض کیتی جبریل جس ہونے نو آکے چلو آ کر ابدار پیغام آگیا ہے سواری لی در پہ ہے بھلاک آیا تے واقع پڑھن لئی غلام آگیا ہے جہاں ساچ پہنچے سونے محمد پیارے جہاں ساچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی تساری جسار تا جبریل نبیاں نو اعلان کیتا تا جبریل نبیاں نو انج کر کے آدم جی نو پیغمبر جی ابراہیم اسماعیل زکریا یحییٰ سلیمان سارے دے سارے یوسف یعقوب سارے نبیاں نو اج بلایا ہے تے توجہ کریا جے جب ساچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی تساری جسارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو ایمان سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى حضرات اے میرے نبی دا شان اور توجہ فرمایا جے عالم ارواح دے اندر لے جاواں حضرات توجہ کریا جے عالم ارواح دے اندر اور جدوں رب العالمین نے احکم الحاکمین نے اپنی الوہیت کا تذکرہ فرمایا اپنی ربوبیت کا اعلان کیتا اور مجوسیوں تسی بھی آ جاؤ غیر مسلمانوں نو بنایا اے آگے پوجا کرنے والے آگے ستاریاں دی پوجا کرنے والے آگے اے ساریوں نو بلا کے ایک میرے اللہ نے وعدہ لیا الستو بے ربکم میں تہاڈا رب ہاں یا نہیں تے میں قربان جاواں اور ظالما سن لے کہ اج میرے پاک پیغمبر علیہ السلام دے غزوات بھی موجود نے اور ظالما ایک اپنا غزوہ کر کے بتا اور نبی دے پروانیاں دے ایمان دے اس وقت بھی انہاں بے ایماناں نے انہاں ظالما تے مشرکاں نے انہاں نے جناب صحابہ تے ایمان دے جناب ایمان دے ڈاکے مار دیا کوشش کیتیاں اج بھی پرسوں کنیور دے اندر مفتی صاحب اجلاس سی پتہ چلیا کہ لانیاں دے اندر 70 جناب ایسے خاندان نے انہاں نے لالچ دے کے روپیہ پیسہ دے کے انہوں نے مرتد کر دیتا میں ایک عرض کراں گا قائدین بھی موجود نے خدا را ایک کانفرنسا اے جلسے جلوس ہونے چاہیے
لیکن خدا را ایک ایسا بیت المال بھی بنا لیے، ایک ایسی کمیٹی بھی بنائیے کہ اسی جناب انہاں ظالماں دا اور روپیے پیسے کی چمک نال لوگاں نوں مرتد کرتے پئے نے، تے جیڑا مومن ایمان والا نبی نال پیار کرنے والا بولو روپیہ تے مردا اور دولت کی چمک دے اتے تلکدا اور کسے دے مگر لگدا، اپنی آخرت کی تیاری کرو حضرات توجہ آ دیکھنا۔ اور جدو آمینہ دے رات دیاں واریاں آئیاں اور ٹہریا ظالمہ تیرا تے نائی بچوں کوئی نہیں نکلدا، اٹھا طریقہ سپاہا رب دا قرآن کی کہہ رہے ہیں 1400 سال لنگے، 1450 سال گزر گئے نے، بولو قرآن دی زبر زیر دے وچ بھی اج تک کوئی جناب فرق پا سکیا کوئی ایتھے کوئی قرآن مسلح تے پڑھتا ہوئے، چاہے کوئی مفتی ہوئے، چاہے خطیب پاکستان ہوئے، شیخ القرآن ہوئے، شیخ الاسلام ہوئے، چاہے مناظر اسلام ہوئے، اگر جناب قرآن پڑھ دیا مقصد دے اندر زبر زیر دی غلطی کرے، پیچھے کہ چھاپڑی والے دا بچہ ہے، غریب دا بچہ ہے، 10 سال دا 7 سال دا بچہ بھی او دی غلطی کڑدا ہے تے قرآن دے وچوں غلطی کڈ کے اونوں سیدھے راہ پا دیندا ہے۔ ایتھے زبر نہیں زیر ہی، ایتھے پیش نہیں مادی، حضرات قرآن دی زبر زیر ساڈے بچے دے سینے دے اندر محفوظ ہے۔ انہاں ظالماں دی بولو کوئی ٹیچی کتاب لے کے آیا تے جے آیا بھی ہے تے اسی من دے کیوں؟ حضرات توجہ، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ جدوں میرے پاک پیغمبر آئے تے میرے اللہ نے انج کر کے عالم ارواح دے اندر دیکھنا میرے پاک پیغمبر دے ڈنگے بجدے پے نے، فریرے لہرائے جا رہے نے، پرچم بلند کیتے جا رہے نے، وہ حضرت جناب آدم بھی دنیا تے نہیں آیا تے آسمانہ دے رب نے انج کر کے ایک کانفرنس بلائی، ایک میٹنگ بنائی۔ اہلاً و سہلاً میری جماعت دا سرمایہ